تے فیر رانا اسلم خان وقار صاحب دے جی ہتھاں دا کوارے ہیں۔ ہاں، کوارے ہتھاں۔ ایہہ سب ٹائٹل تے ہیں؟ ایہہ اوہ تھلے لکھیا نہیں ہوندا؟ ہاں جی۔ سب ٹائٹل جیہڑا۔ تے لو جی۔ جدوں کوارے کہندے نا خان صاحب، شرماندے تاں ہے۔ مذاق نہیں۔ ایہہ گل تاں ہے۔ ہاں، ہاں۔ اوہ کیونکہ چلھا جیہڑا نا ہاں، چلھا اصل چ اوہ اپنے والا چلھا ہوندا نا جیہڑا آپاں دیسی والا سٹائل والا۔ ہاں جی۔ اوہدے تے کچھ وی نہیں وگڑیا، ہن لا لیندے آں۔ اوہدے تے لا، ہیں؟ کچھ وی نہیں وگڑیا، نہ ساڈے کول اگ بلی آ، ہن لا لیندے آں۔ ویسے میرے خیال کول خالد صاحب، جنا کو اپنا چلھا نا، بس پنج کو پیس لگنے آ اک تے نا۔ بڑے آ۔ ہاں جی، اگر پیس وی ماشاءاللہ اوہناں نے بڑے لگائے ہوئے آ۔ تے ایہہ اینے کو جیہڑے نا جی، ہاں جی، بالکل پنج ہی لگے رہے۔ کوئی سیانا بندہ لے کے اگ لواؤنا، ساڈے کول تاں نہیں کوئی۔ اگ والا فوجی نا اج آیا نہیں۔ فوجی نہیں آئی، پوری یونٹ نہیں آئی۔ ہاں، اوہی نا۔ بند کر دے۔ کی چیز؟ بال، بال، اگ دھواں کھا گیا سی۔ بند کر دے۔ واہ، واہ، واہ۔ واہ جی۔ بیٹھو جی خان صاحب۔ ایدھر اج سٹیڈیم طرح بالو لائٹاں۔ اپنی اپنی لائٹ بال کے بہہ جاؤ۔ جیہڑا تاش کھیڈیا کردا سی لائن تے بہہ کے چاچو ہوراں کول، ہر بندے نے اپنے مونہہ چ لائٹ بال کے اپنی۔ ہاں، بڑا چل رہیا رجحان۔ ہور ہی۔ سدھا کر ایہنوں، کھولا۔ سیٹ یار، ایتھے تے سیٹ۔ پچھاؤ میرا پت۔ ہر شے لے آؤ، جیہڑی جیہڑی شے کہہ رہے چاچو ہوری۔ آ گئی۔ ہاں، ہور وی لے آؤ جی، جیہڑے شے کوئی ہے۔ نہیں، بس آ گیا۔ کوئی ہور کوئی بھانڈا ٹھیکریے، اوہ جیہڑا بھانڈے ہے۔ لے آندے۔ ہیں؟ بھانڈے۔ ہاں، ویکھ لو۔ پلیٹاں، ہاں، لے آؤ دو۔ دو۔ جگہ ماڑی جیہی دے دیو۔ اک پیڑھی دے زیادہ نہیں ہوئی۔ رانا ماڑی جیہی نا۔ توں جا کے، سوری۔ رانا صاحب، تھوڑا جیہا ماڑا جیہا۔ جی، ہو جو، تھوڑی ایویں کر کے، ہور نا ٹیڈھے جیہے ایویں کر کے۔ استاد جی، میں کوئی سیف اللہ۔ ہاں جی، سب توں پہلاں تاں جی ساریاں نوں السلام علیکم جی، ست سری اکال۔ کداں جی سارے ویر؟ امید کردا وی تسیں ودھیا ہووو گے۔ مالک ساریاں نوں چڑھدی کلا دے وچ رکھے جی۔ میں جی تہاڈا اپنا ویر رانا خالد مقبول تے میرے نال رانا اسلم خان وقار صاحب، جناب مہر عرفان صاحب تے پروفیسر حبیب اللہ قمر صاحب تے باقی وی بہت سارے دوست جیہڑے اسیں کیمرے چ بعد چ تہانوں دکھانے آں۔ رانا عبدالوحید راٹھ صاحب آ، سیف اللہ بھائی آ، طیب آ، زید آ، ایہہ ماسٹر مزمل صاحب آ جی، اک ہور ساڈا ویر آ، ایہہ لائٹاں پھڑی بیٹھے سارے۔ تے اوہدی وجہ کی آ وی ایتھوں بتی چلی گئی ہوئی آ، یا ساڈا کم بھکھیا نا، اوسے ویلے بتی چلی گئی۔ تے اسیں جی ہن کردے آں اپنا اج دا جیہڑا ولاگ آ، رات دا، نھیرے دا، نائٹ موڈ۔ تے تہانوں ساریاں نوں جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ آہ دیکھو جی، ایہنوں گھاٹا کتے کر لو، رانا صاحب کہہ رہے آ جی۔ اج ہیگی آ جی دسمبر دی 31 تریک، آخری دیہاڑا جی۔ کیوں جی رانا صاحب، کہن نوں تاں ایہنوں آپاں ہن کل دا جیہڑا دن آ ہیپی نیو ایئر ہیگا، کیوں جی پروفیسر صاحب؟ پر جے سچی گل کریے نا، ایہہ زندگی دا اک دیہاڑا، اک سال جیہڑا نا جی، ایہہ گھٹ ہو گیا۔ تے اسیں بہرحال ایہدی خوشی مناندے آں، ہر پاسے منیندی آ، اسیں وی وچ ہی آں، کیوں جی؟ تے حبیب اللہ قمر صاحب، پروفیسر صاحب دا وی ساڈے کول اج آخری دیہاڑا، ایہناں نے اپنے اوتھے چلے جانا ہیگا آ، گوجرانوالے۔ ہاں، نوکری تے۔ نوکری تے۔ تے اسیں جی اج بنا رہے آں رانا صاحب۔ ہاں جی۔ تکے؟ ہاں، چکن تکا جی۔ چکن تکا۔ ہاں۔ تے میں کہہ رہیا ساڑی جا رہے آں بس۔ ہاں، بس۔ ایہہ روسٹڈ تکا۔ پہلے آیا سی، پتا نہیں چل رہیا۔ پہلے ٹرینڈ آیا سی روسٹڈ چائے دا، اسیں بنانے روسٹڈ تکے۔ ہاں، ہاں۔ فل روسٹ کیتے ہوئے۔ دیکھو جی، آخری دن آ، ہیں؟ ایہدا آخری دن۔ دسمبر دا، ہیں؟ تے بنائی جائیو۔ آہو۔ مڑ مڑ کے کہی جاندے، صاحب دا آخری دن۔ نہیں، نہیں۔ کل فیر شام نوں ایس ٹائم گلاں کرو، دیکھیا کل مونہہ چوں نکل رہیا سیگا آخری دن۔ نیت کوئی نہیں سیگی۔ ہاں۔ اللہ ولوں نکل رہیا سی۔ اچھا۔ اللہ معاف کرے۔ نہیں جی، اللہ تعالیٰ اپنی پناہ چ رکھے۔ جی، صحت و تندرستی دیوے جی مالک، ایہو جیہی گلاں سوچنیاں وی نئیں چاہیدیاں۔ تے اوہ نا رانا صاحب، تھوڑا گھیو لاؤ، دھواں ای دھواں کرتا۔ آہ دیکھیں بھلا دھوئیں چ اسیں نظر آ رہے۔ چل، دھواں ضروری آ۔ چلو کوئی نئیں۔ دھواں ضروری آ۔ دھواں جتھے، دیکھو جی، جدوں کوئی مسافر جیہڑا وا نا، ویران جگہ توں چل رہیا ہووے نا، جدوں کتے دھواں نکلدا ہووے تے اوہنوں اک امید دی کرن ہوندی آ، اوہنوں ہوندا کہ اوہ اوتھے آبادی آ۔ ہیں؟ جدوں کوئی رات نوں جیہڑے بندے چلدے ہوندے سی نا، تے کتے اوہناں نوں اگ دا نظر آؤندا سی یا دن چ کتے دھواں نظر آؤندا سی نا، جس طرح اوہدے چ صحرا چ دور پانی نئیں نظر آ جاندا کتے، ہیں، کئی واری سراب ہوندے آ، ہیں، تے اس طرح وی ہوندا وا وی کوئی روشنی یعنی کہ حقیقی نہ ہووے، ایویں بندے دے وہم، ذہن دا لشکارا ہووے، تے ایہہ وی ہو جاندا وا۔ تے باقی دسمبر تے بہت کجھ لکھیا گیا وا۔ ماڑی جیہی ہوندا۔ ہیں؟ ہاں جی۔ شاعری جیہڑی ہے نا، اردو دی، انگریزی دی، پنجاب، ہر شے دی۔ کہندے اوہ، جس طرح اردو والا ایہہ کہندا وی اوہنوں کہنا وی پھر دسمبر آ گیا۔ بھائی ہن اوہنوں کہہ دیو وی دسمبر چلا گیا۔ اچھا، جیہڑا ٹائم آ نا، ٹائم دے بارے چ بڑے مختلف جیہے نظریات آ۔ کئی کہندے وی ٹائم نا پانی طرح وا۔ ہیں؟ اچھا۔ وی اوہ جس طرح پانی اک واری پل توں گزر جاندا وا نا، اوہ دوبارہ نئیں آؤندا۔ وقت وی جیہڑا گزر جاندا نا، اوہ دوبارہ نئیں آؤندا ہے۔ فیر جیہڑا وقت تے ٹائم تاں اکو ای ہوندا جی۔ پانی دا بہاؤ جیہڑا نا، پانی پلاں تھلے گزر جاندا، اوہ دوبارہ نئیں آؤندا۔ ہاں، ہاں۔ اس طرح وقت جیہڑا وا نا، اوہ دوبارہ نئیں آؤندا، جیہڑا وی گزر جاندا وا۔ صحیح ہے۔ تے جیہڑی کلاسیکل فزکس آ نا، اوہدے چ تھری ڈائمینشن توں بعد چوتھی ڈائمینشن نا ٹائم دی گنی جاندی آ۔ ہیں؟ اوہ کہندے کہ یعنی کہ ٹائم وی تہاڈا یعنی کہ جنے وی تنے جیہڑیاں سمتاں نا، اس توں جدوں تک چوتھی سمت جیہڑی آ نا وقت دی آ۔ تے اچھا، فیر دیکھو کہ تسیں جیہڑی ہن گل کیتی آ، ہیں، ایہہ پتہ نئیں کنے ہزار لکھاں سالاں تک فضا چ رہنی آ۔ ہاں جی۔ ہیں؟ ٹائم تے اک سمندر طرح نا۔ ہیں؟ ہن اوہ ٹائم وی اس طرح کتے گھم ای رہیا ہوندا ٹائم، ایہہ ٹائم جیہڑا اگے چلا گیا، اپر چلا گیا، اپر چلا گیا۔ اچھا۔ فیر بہت لکھاں سال پہلے جیہڑا بندیاں نے کجھ کہیا، ہیں؟ لیکن ہاں، ہالے تک لیکن سائنس ایس نئیں ہوئی کہ اوہنوں پرانے نوں پھڑ سکے۔ کہہ رہے آ جی، پھڑ لینی آ۔ تے جیہڑی ہے نا کوانٹم فزکس، ایہنوں تھوڑا جیہا تیل اوہدے نظریات ٹائم دے بارے چ وی ہور آ۔ جس طرح اوہ کہندے نا کہ روشنی دے بارے چ کلاسیکل، اوہ کہندی اے کہ روشنی جیہڑی اے نا، ویوز آ، ہیں؟ لیکن اوہ کہندے کہ نئیں، ایہہ پارٹیکل وی آ، وی کتے پارٹیکل ہو جاندا، کتے ویوز ہو جاندا۔ اس طرح ٹائم دے بارے چ وی نا اوہ کوانٹم فزکس دے مختلف نظریات آ۔ فیر لوکی کہندے سدا ٹائم اک جیہا نئیں رہندا، ہیں؟ سدا بادشاہی سوہنے رب دی۔ سوہنے رب دی۔ تے فیر وقت وقت دی کھیڈ آ۔ ہیں؟ تے ساڈے اصل چ جدوں نواں سال شروع ہوندا نا، اودوں کہندے پہلے دن بڑا ای رش ہوندا وا فٹنس کلباں چ۔ جماں۔ ہیں؟ جس طرح پہلے روزے چ نا نمازاں والیاں دا بڑا رش ہوندا۔ اوہ کہندے کہ ہن نا اسیں ساریاں نمازاں پڑھدے رہواں گے، لیکن جس طرح جس طرح روزے جاندے رہندے آ نا، نمازی گھٹدے جاندے آ۔ ہیں؟ اس طرح ای بندے شیڈول بناؤندے آ۔ اوہ کہندے کہ آہ جیہڑا ہن اگلا سال ہوئے گا نا، اسیں اگلے سال چ ایہہ کراں گے۔ تے فیر اوہ پہلے دن چ بڑا ہوندا وا، فیر کجھ، فیر جنوری، فروری، مئی کو تک جا کے اوہ نا سموتھ ہو جاندے آ۔ تے اکتوبر، نومبر تے پتہ ای نئیں ہوندا کہ کیہڑا پراجیکٹ شروع کیتا سی، کیہڑا رہ گیا۔ دسمبر چ فیر تکے بناؤندے آ۔ ہاں۔ نئیں، نومبر چ سوچن لگ جاندے۔ جنوری وچ پروگرام بناؤندے آ۔ ہاں۔ فیر جناب تکے بناؤندے آ۔ نئیں، دسمبر چ ایہہ سوچدے آ وی اگلے سال ہن کیہڑا پلان بناؤنا۔ ہاں۔ اچھا، ایہہ دسمبر دا نا جیہڑا وا آخری دن آ، تے ایس کمرے چ ساڈا پہلا دن آ۔ ہاں جی، اس کمرے دے وچ ہاں، اس کمرے دا افتتاح بڑا ہے جی، افتتاح بڑا چنگا ہویا۔ ہاں۔ ولاگ ساڈا جیہڑا آ، بڑے اسیں ہنسی خوشی راضی، باہر پے رہیاں سی تھوڑیاں تھوڑیاں ہلکیاں ہلکیاں کنیاں۔ اچھا، گل ایہہ آ وی مینوں کیمرہ کوئی نئیں دکھ رہیا وی کتھے کو آ، اندازے نال ای میرا اودھر نوں مونہہ آ، ہیں۔ ایہدے ساڑ لینا سی اپر۔ ہاں جی، ہو گیا جی۔ ایہہ تاں اک ٹرین، اک سواری لے گئی۔ اک سواری لے گئی۔ اچھا۔ دھیان نال، دھیان نال۔ تینوں میں کہیا وی توں ولاگ دا دھیان نئیں کرنا۔ میں اوہدا تے نال ای جیہڑا نا جی، ٹکیاں دا دھیان کرنا۔ بتی چلی گئی۔ آہ وی دیکھیو۔ تے بڑا کجھ، بڑے اسیں جگاڑ لائے وی کسے طرح جیہڑا نا ایدھر باہر عرفان والا کیمرہ سی۔ ایدھر تیز آ۔ لاؤ کچا۔ توں سلو کر لے۔ پہلاں چیک کر لے۔ توڑ لے، توڑ لے۔ آہ تاں تسیں چیک کر لو۔ اک چیک کرو نا، ایتھے توڑ کے آپ ای۔ دیو ایتھے۔ مہر عرفان صاحب والا کیمرہ جی اسیں لان لگے سی۔ دیکھو۔ اوہدے تے وی گل کوئی نہ بنی۔ نہیں، نہیں، اوہ کوئی گل نہیں۔ اوہ کسے سیانے بندے نوں چیک کرا دیو۔ ادھر وی چیک۔ ہاں جی، ادھر لیاؤ جی۔ چیک کراؤ جی۔ لؤ جی۔ ادھر لیاؤ جی۔ سیانے بندے نوں چیک۔ لیاؤ جی، لیاؤ جی۔ اصل چ پتہ تسیں سب توں وڈی ایہدے چ کی اوہ سی وی ایہدے اتے نا جی اٹاں دو دو ہونیاں چاہیدیاں سی، کولے بہت نیڑے آ، ایہناں نے ساڑنا ہی سی۔ تے اٹاں منگاؤ۔ کوئی ریتا روتا۔ ڈرائیور ہی بہت خراب ہے۔ اگلی کھیپ تے آپاں اتے رکھ لاں گے۔ اتنیاں ہور نے۔ پھڑو جی بالٹی۔ اگلی کھیپ تے بھاویں ایہدے اتے ہی رکھ لیو۔ ریتا پا کے دیکھاں۔ ہاں جی، اگلی کھیپ ہے نا جیہڑی، اوہ بھاویں ایہدے اتے ہی رکھ لیو۔ ریتا پا کے دے اندر ماما نوں۔ کولے ہن جیہڑے آ بالٹی چ۔ چھری منگا لو۔ ہاں جی، کیسا جی؟ ٹیسٹ تاں ہے جی بہت اچھا۔ ہاں۔ اوہ نا یار، اٹاں نا لیاؤ، ایتھے کو ہووے نا، ایہدی گل تاں بننی۔ ہاں جی۔ اٹاں بہت نیڑے آ۔ تسیں کل والی گل مچھی والی، ایہہ مچھی نہیں ہے۔ چلو، اگلا ادھر سانوں وی دکھا دیو کہ اسیں وی دیکھ لئیے وی کداں دے بنے۔ تسیں چیک کر لئے جی، سیانے بندے نے۔ تہاڈے سامنے پئے، دیکھ نہیں رہے جی۔ لؤ جی، اوہناں نے وی سانوں آہ دکھاتا جی۔ ہن اٹ دی لوڑ کوئی نہیں، ہن اتنی ہور کوئی نہیں رہی۔ جیہڑی لائٹ تیز سی نا، اوہ نکل گئی آ۔ ہن اٹ تے کرو گے تے فیر اک غلطی، دوسری اگلی غلطی ہونی۔ اوہ جیویں بولر اک فل ٹاس کراندا، دوجا چلے ادھی سٹ دیندا وی اگلی نیڑے چلی گئی سی بہتی۔ کوئی چٹنی چٹنی دا وی بندوبست؟ اوہ جی ہیگی آ چٹنی۔ نہیں ہے؟ بتھیری ہے جی چٹنی، اوہ بالٹی جیہڑی ہے نا۔ اوہی ہے جی۔ اچھا۔ ہاں جی، بالٹی چ پا کے دو بندیاں نوں جی، اپنی اپنی پین۔ ہاں جی، اپنی اپنی اوہ نہیں، اک اک سیخ آ جیہڑی جی، اوہناں دے اگے کرو۔ اوہ جی پیالہ جیہڑا وا نا، اوہ پیالے پئے آ۔ میں اٹھ کے فیر پاواں؟ نہیں، نہیں، تسیں بیٹھے رہو۔ ہے، اوہناں نوں دے دیو جی، مہربانی ہے جی۔ ماسٹر جی، تسیں ایتھے آ جاؤ۔ بالٹیاں ہور وی ہے جی۔ آ جاؤ، آ جاؤ، تسیں روشنی فڑا دیو تے تسیں ایدھر آ جاؤ۔ طیب صاحب، روٹی وی۔ تسیں اٹاں نہ منگایو، ایہناں نوں ساڑ۔ نہیں، صرف ایتھے اک اگ جیہڑی آ۔ روٹی گھروں کھا لیو جی، ٹکے ایتھے کھا لو۔ ایہہ تاں یار ماڑی گل ہی ہے۔ نہیں، اوہ روٹی ہوندی نہیں جی ایتھے نال۔ ایہہ جی خالی ہے جی فیر۔ خالی ہوندا، کل مچھی وی خالی سیگی۔ گھر جا کے روٹی کھاوے، ہن کدھر؟ بڑا چوڑا ہو گیا۔ اوہ کیہڑا فیر پائے گا چٹنی؟ اوہ طیب۔ سیف اللہ نوں تاں میں روکیا کہ میں کھا لئی، میں کہیا توں چنگا رہ گیا، ہن میں سیف اللہ نوں طیب، ایتھے رکھنے نیں۔ توں ٹھیک کریا۔ بندے نے کہیا میں روٹی کھا لئی، میں کوئی گل نہیں، توں آ جی۔ ایہہ اس طرح، ٹھیک ہے؟ چل۔ چل فیر ایہہ تیرے ذمے ہو گیا نا۔ ہن تاں بھائی ایہدے والا کھاتا سمجھ لگا۔ آ دیکھ، ایتھے چمچہ پیا ہونا۔ اوسے دی لائٹ سی ساری۔ خالد آپ دیکھ یار ایہنوں ہن۔ ٹھیک ہے؟ خالد کیہڑا جی ٹکے بناؤندا رہیا جی۔ نہیں، ٹکے نہ ہی بناؤندا۔ تہانوں ایتھے رسول دا پتا نہیں سی نا۔ میں تاں روٹی کھان گیا سی۔ اسیں تاں صرف ٹیسٹ دسن چ سیانے آں۔ ہن کولوں تے ایہہ تاں جی ایہناں نوں لا لو جی، آہ کہ ایہناں نوں ہن ساڑ گئے۔ سڑ گئے۔ 5 منٹ پہلے کہیا سی وی آہ کم ہو گیا، آہ کم ہو گیا۔ آہ وی کم ہو گیا، لو کولے بنا تے۔ انج نہیں جی، انج نہیں جی استاد جی۔ وہ لے لو۔ کپڑا جی۔ کپڑا پھڑ۔ اوہ جیہڑا تہاڈا کپڑا نہیں سی، اوہدے نال ایہنوں کھچنا پینا جی۔ لے آ یار اراں۔ اگلی کھیپ تاں لائی نہیں، ٹرین رک جانی ہے۔ استاد جی، ایہناں نوں پھڑو کہ میرے تے ہتھ سڑ رہے آ جی۔ اک منٹ۔ آہ کاغذ پھڑ لو یار، آہ پھڑ لو۔ السلام علیکم۔ کپڑا پتا نہیں ہو گیا۔ بندہ 1.5 لکھ دا چیک آ کے دے گیا 2 تریک دا۔ 2 لکھ دا اک چیک لہدا پیا، اوہ وی 3 تریک دا۔ اوہ بندہ منڈی چ گیا، منڈی والیاں نے اوہنوں چیک دے دتا 2 تریک دا، بندہ اوہناں دے نال لڑ پیا۔ اخیر میں کہیا ہن میں بھائی سامان چیک کہندا بھائی ہن پہنچا دینا۔ کلی کلی لائی۔ ہاں، 2 تریک نوں بالکل مچھر دی جیہڑی اگ آ نا، 3 لکھ بھیجدا۔ اوہدے تے رکھ دے۔ ہن سارے دسیں وی جیہڑے کھوان دے چکراں چ او۔ میں تہانوں غلط گل نہیں کیتی ہیگی، میں گل تہانوں ٹھیک کیتی آ۔ لو جی، اک واری فیر اسیں کیمرہ چلا لیا۔ بجلی جیہڑی آ، اسیں بڑا انتظار کیتا۔ بجلی کہندی آ وی جدوں تیکر تسیں ایہہ ٹکے بنا رہے آ نا، اگ بجھدی میں نہیں آنا۔ باقی جیہڑی اسیں پچھلی شفٹ اک لائی آ، کیا کمال سیگے ٹکے۔ مصالحہ جیہڑا آ، انج جیویں من کے پایا ہوندا۔ تے ایتھے جیہڑیاں گلاں ہوئیاں، عبدالوحید راٹھ صاحب نے کہیا کہ باہر جیہڑا نا جی، ہن اک ٹکیاں دا تے مچھلی دا، باربی کیو دا نا جی، آہ لگ جانے سی، کیوں وی عبدالحمید؟ اچھا، جس دن پروٹھے بنا لئیے، کہندے تسیں پروٹھے ویچنے شروع کر دیو۔ فیر ہن کی کریے؟ تے جدن چاہ دا ہووے، کہندے چاہ دا جیہڑا وا نا۔ نالے آپاں تاں 10 اک قسم دی تاں چٹنی بنا سکدے آں۔ رات نوں ایہہ لاؤ جی۔ نہیں، رانا صاحب ورگی چٹنی وی، گل ایہہ آ۔ میں ایہی کہہ رہیا نا وی اوہناں نوں باہر بندہ کہہ دیوے وی اپنا کھانا آپے لبھ لو، چٹنی ساڈے کول لو۔ بہت اعلیٰ ٹیسٹ سی جی۔ اج تاں خالد ایہہ نہیں کہہ سکدا کہ میں جھوٹی تعریف نہیں جی، میں مچھلی والے دن وی نہیں، مچھلی والے دن اودن وی میں کہیا وی نہیں، نہیں، کیا کلاس۔ اچھا، نہیں، اج جیہڑی دوپہرے پنی سی، اوہدے چ گھی والا تے باقی ٹیسٹ والے۔ ہاں جی، ٹیسٹ ٹھیک سیگا۔ دوپہرے اسیں پنی کھائی اے جی اج۔ اوہدے وچ جناب جی گھیو دیسی سیگا جیہڑا پایا ہویا رانا صاحب نے پورا۔ ہاں، ہاں، نہیں، ایہہ سردی فل جیہڑی آ۔ ایہہ دسمبر دا تسیں فل انجوائے کیتا۔ ہاں جی۔ دے دیو بیان وی کوئی، حافظ جی، اک دو چار تسیں وی۔ 2025۔ بیان ہن تسیں اودھروں آ نہیں رہے اصل دے وچ کیمرے دے۔ بجلی آوے نا تے میں تہانوں دکھاواں۔ روٹی وی کھا گیا بائی دی، چٹنی وی ساری کھا گیا۔ بیان دین نوں اسیں ہیں۔ اسیں وی جھوٹا بیان کوئی بندہ ویہلا ہے لائٹاں توں؟ اپنے جانور واسطے رکھی ہونی۔ کوئی بندہ ویہلا ہے؟ ہاں، دسو کی؟ وی چک اک واری آ وحید ہوراں دا وی، توں اک واری لائٹ دے نال ہی رکھ لا کیمرہ۔ کوئی گل نہیں، ساڈا بھائیا میرے تے یار دے، توں ٹھیک آ۔ تے نہیں، نہیں، مارو یار۔ نہیں، ہن تاں تیرے اگے پلیٹ کوئی نہیں ہے۔ بندہ دکھاؤ یار۔ ایویں لائٹ دے نال ہی چک لا، لائٹ وی اودھر نوں ماری جائیں نال۔ آہو، اک واری ایہہ تاں دکھائیے بندے تاں سارے۔ نال نال لائٹ رکھیں گے نا بیٹا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تھوڑا جیہا ایہنوں نیڑے لیا کے۔ ایہنوں انج ہی چک لا بس اس طرح۔ ایدھر دکھاؤ جی۔ آہ جناب عبدالوحید راٹھ صاحب، جناب ساڈے وی سیف اللہ صاحب وی جو کھایا پیا۔ ہاں جی۔ کیا بات ہے جی، ماشاءاللہ جی، بہت زبردست ٹکے بن رہے جی چکن دے جی۔ کیا بات ہے جی، کھان دا مزہ آ گیا جی۔ ایہناں دی مہربانی بھائیاں دی، ایہناں نے سانوں وی یاد کیتا۔ شکریہ جی بڑا۔ ہاں جی، سیف اللہ ٹھیکیدار صاحب جی۔ نہیں، اسیں تاں ایسے تاں ایہہ جی، مشورہ دتا۔ ایہہ اوس دن مچھی والے دن نا، ایہہ اصل چ وڈی، اسیں چھوٹی اگ تے سی، ایہہ وڈی اگ تے سی۔ جنوں اگ دئی۔ اسیں مشورہ کیتا۔ ہن لائٹاں بند کر دے، ہن توں تھوڑی دیر کیمرہ پھڑ لا بھواں۔ تے ایہہ کیمرے نوں نا سٹل رکھی دا اس طرح۔ آہ دیکھو، اوہنے میرے خیال نال ساریاں بند کر دے۔ لائٹاں ساریاں۔ لو جی، بجلی آ گئی ہے جی۔ ہاں، رکھ دے۔ آ میرے والا۔ بجلی وی آ گئی تے رنگ وی آ گیا ٹکیاں دا۔ ہیں، دیکھ نا تسیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دکھا وی زیادی ذرا کداں دے بن رہے، دھوئے نکل رہے ہے۔ واہ۔ تے پورا جناب جی ماڑا جیہا گھی لاؤ جی۔ لکشمی چوک والا نظام ہے کہ نہیں ہے؟ نہیں جی، من گئے آں تہانوں جی۔ ایہہ دیکھیو جی، ہن ذرا تسیں نہیں، تہانوں تے بار خان صاحب مصالحہ لان تے، تے ایہہ پہلی دفعہ اسسٹنٹ بنے نا اج۔ ہاں، اصل چ کیمرے دے پچھے ہوندا نا، گن تاں سارے ہیں۔ نہیں، جتھے کم پھس جے نا جی، اسیں اوتھے آئی دا، ایہہ ساڈا اوتھے جلیبیاں نہیں بن رہیاں سی اک دن۔ ہیں؟ ایہنے فیر جلیبی جیہڑی ہے نا۔ اسیں کم پھسے تے آئی دا جی۔ اسیں دیکھیا وی تکے جیہڑے آ نا، اوہناں دا رنگ کالا کالا ہون لگ گیا۔ اوہ اسیں اپنے رنگ ورگے بنا رہے سی، اپنے رنگ ورگے بنا رہے سی۔ اچھا، کھان والے کوئی نہیں رنگ دیکھدے آ۔ ہاں۔ لو جی، اوتھے تاں پئی ہوندی وی لے آ۔ واہ جی واہ۔ بس، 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 تھوڑے سیکے تے کر۔ بہت نیڑے آ۔ خان صاحب، ایتکی ونڈ کے دیو۔ نہیں، نہیں، اوہناں نوں تے دے دتے بس۔ بڑی زیادتی کیتی۔ نہیں، نہیں، اوہناں نوں دے دتے بس، ہن اپنے ہی آ ایہہ۔ ہنیرے چ نا اوہ نہیں پتا۔ مینوں تکے لان تے رکھیا تسیں۔ نہیں بھئی، ایہہ گل ہونی آ ونڈ کے تے اینی ونڈ نہیں ہونی۔ نہیں، اوہ مکر گیا۔ اوہ اودھر ہی لائی گیا، میں 40 کو سیخاں پھڑائیاں، اودھر ہی پلیٹ چ لائی گیا۔ اوہ جیہڑیاں آہ اک بھائی، اورلی سیخ سانوں دے دیو جی، حصے چ آ رہی ہے ساڈے گنتی نال۔ کیہڑی؟ آہی دے۔ ایہہ ہڈی والی نہیں لبھنی۔ ہیں؟ نہیں یار، توں روٹی دے نال کھانا، روٹی مک گئی۔ اپنی گل تے نا پکا رہ۔ ایہہ تاں کھچ گئی بھئی واہوا۔ چٹنی یار تھوڑی جیہی رہ گئی سی، اک سیخ جی۔ نہیں جی۔ اک ذرا کو۔ تہاڈا تاں اوہ حساب آ، کہندا سالن ودھ گیا، روٹی دے دیو، روٹی ودھ گئی، سالن دے دیو۔ نہیں جی، تہاڈا کم ہو گیا پورا۔ نا یار، انج نہ کرو۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ بندے آں اسیں۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ ہی پاؤنے۔ جیہڑے اس توں بعد لگ رہیاں ہن، اوہ ساڈیاں۔ نہیں جی، نہیں۔ میں تے سیف اللہ وی ہے نا وچ۔ تے ایہناں توں بعد فیر جے ودھ جان، فیر وی تاں کوئی حصے دار بندہ بن سکدا نا۔ ہیں؟ تن تہاڈیاں گھر دیاں پہاڑیاں۔ نہیں، نہیں، تہانوں چھ سیخاں دے دتیاں۔ نہیں، اسیں حصہ دتا وچوں چھیاں چوں۔ نہیں، نہیں۔ ہیں؟ اپنے کول تاں تن، دو۔ لو جی حبیب صاحب۔ دو سیخاں سی ساڈے۔ آہ تہاڈا جی اپنا ہویا۔ رکھو، رکھو ایہدے تے۔ سیخ مینوں خالی دیو جی اک۔ تن تاں مینوں خالد نے اکٹھیاں خالی پئی اے۔ آہ لو پھڑو جی۔ بائے بائے بائے، گل بن۔ میں تہانوں بھر بھر کے دے رہیا، تسیں مینوں خالی دے رہے۔ ایہہ بیٹری وی 1% رہ گئی ساڈی۔ ایہنوں لا دے۔ ایہہ دیو جی، جیہدے حصہ ہے۔ ہاں جی۔ ایہناں نوں دے دو منڈیاں نوں۔ آہ منڈیاں نوں دیو جی۔ آہ اک ہور دیو جی۔ تن کر دے نا ایہناں دے تن۔ آہ وی چک لا میں کہندا۔ ہاں ہاں، ایہہ اودھر ماسٹر صاحب نوں دے دے پچھے جناب۔ ماسٹر صاحب ساڈے کلاس دے دوست آ۔ اچھا، آہ لو جی۔ آہ پترو، آہ لو۔ چٹنی وی پاؤ تے لگو کھاؤ۔ ہاں، ایہہ اک ایہناں دی تیسری وی سی۔ آہو، نہیں اوہ کھان نا۔ چلو کھاؤ ایہناں۔ دیو یار اوہناں نوں وی۔ ہاں جی، ہاں جی، اسیں کدے کدے کھانا۔ ہاں جی، چک لو جی۔ آہ لو جی، آہ وی دے دیو جی۔ نہیں رانا صاحب، بھئی سمجھ۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں جی، رانا دا اصول نہیں تے خراب ہو۔ آہ لو جی رانا صاحب۔ بھائی وحید ہوری اپنی روٹی منگا لین، سیخ لے لین۔ ہیں؟ 13۔ چپ کر جا، روٹی وی لیا کے دینی پئی۔ 13۔ آ جا دے اپنا۔ ہاں جی، چلو میں تھوڑا جیہا پاٹی لے لوں۔ اسیں اجے اپنا لچ وی تلنا آ۔ اچھا، تسیں اوہ لیاؤ اپنا۔ رکھو۔ کھا لین دے۔ نہیں، ایہہ رکھو نا۔ اچھا، اچھا۔ ایہہ گھر والیاں رکھو۔ ڈسٹرب نہ ہووے، ردھم نہ خراب ہووے۔ بالکل جیہڑا نا ہلکی آنچ جتھے۔ ہن ہے ای ہلکی جی۔ ہن ہر پاسے۔ تسیں، میں تہانوں دے آں، تسیں دسو جے کوئی ہے نا۔ پہلاں ہیٹھلی نوں لاؤ جی اک۔ آہ رائتہ پا دے یار۔ اک بوٹی چک کے نا رائتہ پا دے۔ دیکھ دیندے آ۔ کالی ہو جاندی، کالی ہو جاندی۔ ایہنوں وی ذرا دھیان دے نال رکھو۔ ماسٹر جی۔ گرم وی ہونی اے۔ جی لاؤ۔ آہ کیہدا اے؟ ہاں جی خان صاحب، ونڈے گئے؟ ہاں؟ اجازت ہے جی؟ ہاں، ہاں۔ چلو جی۔ ونڈن والے دے حصے چ اس واری کوئی شے نہیں نظر آ رہی مینوں۔ ہیں؟ نہیں، آہ تے ساڈے خالد رہندا وا۔ خالد دا رہندا ٹکا۔ ہاں جی، اوہ ہیگا میرا۔ ٹھیک اے۔ ہاں جی۔ تے خان صاحب دا؟ میرے کول ہے۔ اوہ اوہناں دے پیا۔ تہاڈے کول چلا گیا وا؟ ہاں جی، آ گئی ساڈے۔ بس ٹھیک۔ اوہناں نے اپنا نمائندہ اتے بٹھایا سی۔ ووٹاں اتے بندہ بٹھایا سی، ودھ گھٹ۔ صحیح کمنٹ پاس کرنے نا۔ ہاں جی۔ خالد صاحب۔ جی کرو جی، صحیح کرنے آ۔ نہیں، بغیر رائتے توں کھانا۔ اچھا۔ فیر تہانوں تکھے دا پتہ لگنا۔ اسیں کھانا رائتے نال ای آ۔ اونج اک پیس اسیں کھا لاں۔ اک پیس میں کہہ رہیا ہاں، میں سارا تاں نہیں کہہ رہیا ہے۔ اک پیس کھاؤ بغیر رائتے توں۔ ایہہ جس طرح مرضی کھا لو۔ ہر پاسے وادھو آ کم۔ ماشاءاللہ۔ ہاں، میں جیہڑا زیادہ گھی لایا نا جی۔ ہاں جی۔ جیہڑا گھی بار بار لایا نا جی، ایہہ اوہدی وجہ توں ذائقہ زیادہ۔ سڑیا نہیں۔ ہاں، اوہنے ایہنوں، اوہ جیہڑے اوہ ہے نا، اندر کچا نہیں رہیا، کوئی شے نہیں رہی۔ اوہ ورنہ اوہ رہ جاندا، کچا رہ جاندا جیہڑا نا، اوہ کھاؤ نا۔ ہاں، ریشے اندر کچے رہندے آ۔ 47 والے تاں جاندے رہی تاں کچے ہوندے اوہ۔ اوہدے کول رش ای اتنا ہوندا وچارا۔ پورے کرن دا مسئلہ۔ میرے نا بیلی جیہڑے کلاس فیلو مزنگ سی، اوہ کہندے سی جی 5 کلومیٹر دے جے ریڈیس چ آ جائیے نا، فیر چاہ فرض ہو جاندی تہاڈے کول پینی۔ نہیں، ہر شے فرض۔ نہیں، اتوں چاہ جیہڑی بننی آ، اوہ وی کمال ہونی۔ چاہ دا پروگرام وچ۔ ہاں جی۔ نہیں، چاہ شامل آ۔ چاہ پورے سال دی سر توں ستھری کل ای بنی آ، پرسوں۔ نہیں، اج وی بنے گی انشاءاللہ۔ اوہ اگلے سال دی ہو جانی نا، 12 تاں وج ای جانے۔ نہیں۔ اوئے ہوئے۔ فیر لما پے جائے۔ نہیں، اگلا سال وی جیہڑا جگا کے لیاؤنا۔ ٹائم کی ہویا؟ غلط ہے۔ نہیں، نہیں، کم زیادہ آ گیا جی۔ کچھ نہ کچھ چل رہیا۔ 9 وج کے 5 منٹ۔ ہیں؟ 9 وج کے 5 منٹ۔ 9 وج کے 5 منٹ؟ ہاں جی۔ ٹائم تاں ایڈا کوئی نہیں ہویا۔ 12 استاد آفیشلی چھٹی تے ہو گئے نا ہن۔ میں میسج وی تاں کرنا۔ نہیں، اگلے سال چ جاگدیاں جانا چاہیدا۔ ہاں جی، جاگدیاں چلے جاؤ۔ جاگدے چلے جاؤ، چلے جاؤ۔ لوکی دو دو دن پہلے پروگرام ریکارڈ کر لیندے آ ٹی ویاں تے، نواں سال چڑھ گیا۔ اچھا جی۔ پورے ٹائم تے چلا دیندے آ۔ اچھا، ہاں جی۔ ہور؟ ہن اک گل تسیں سنی اے خان صاحب؟ کیہڑی؟ تے جیہڑا کم بندہ سال دے پہلے دن کرے نا جی، اوہ کم فیر بندہ سارا سال کردا رہندا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، فیر سارا سال کراں گے جی ہن۔ جے ایہہ پہلا دن نہیں ہے، آخری۔ ہلے تاں آخری ہے۔ نوٹ لکھ کے رکھ لو، 12 وجے توں بعد۔ نہیں، مثال، مذاق نہیں۔ ہاں۔ سیانے کہندے ہوندے سی بئی جیہڑا کم بندہ سال دے پہلے دن کرے یا عید تہوار تے کرے نا۔ کی کہہ رہیا بھائی؟ ویر کہہ رہیا فیر اسیں سارا سال منگن تے ہی ہاں۔ صبح جمعرات منگ کے لینی ہے۔ سارا سال ساڈے توں دین تے لین۔ مر کے دس۔ مثال دے کے بندیاں دی رڑی کڈھ تی۔ نہیں، حالانکہ ایہہ وی تاں سوچ سکدا سی نا، نیگیٹو سوچیا نا۔ یار، جمعرات اسیں ساریاں نوں دینا ہے۔ ہاں، ونڈدے آں۔ لے کے دینا کسے کول۔ لے کے دینا چھڈ دے، لے کے وچوں کڈھ دینا۔ اوہ دینا جیہڑا نا۔ ہاں۔ دیکھو جی، ونڈنا جیہڑا نا۔ ونڈنا بس جی، اکو لے کے ونڈنا۔ اللہ تعالیٰ ونڈن دی توفیق دیوے۔ ہاں جی، ہتھ دا جی اتے ہونا چاہیدا جی۔ مالک جی بندے نوں۔ کیوں جی، ونڈنا تاں اوہ ہوندا جی، اسیں اللہ واسطے۔ ہاں، تاں اوہناں دا کیتا۔ اسیں تاں اوہناں دا بھائی، کسے دا حق دے دینا، ایہدے رنگی وی اج کل دے دور دے وچ ایہدے رنگی وی گل کوئی نہیں ہیگی۔ سانوں تے بھائی کوئی نہیں سویرے۔ اینا دور آ گیا یار۔ سارا سال ہی سانوں بھائی کوئی نہیں منگدے منگاندے سویرے۔ ہاں، صبح پہلی ایویں ٹپا۔ اوہ پچھے جیہڑا سارے سال منگن گے ساڈے کول۔ گھبراؤ نہ، انشاءاللہ تعالیٰ 2026 چ وی سلسلہ جیہڑا نا جاری رہے گا۔ چلدا رہے گا۔ کیونکہ ہلے تاں تندور لانا آپاں۔ نہیں تندور، دعا کرو۔ میں جانا نہیں ہن، 2.5 مہینے بعد آنا ہے۔ مینوں جا لین دو۔ اگے مینوں گھر دے کہہ رہے، سویر تے تہاڈا موڈ کیوں خراب آ؟ ایہہ جان والا وی بڑا جانا سوکھا کم ہے۔ بڑا اوکھا کم ہے۔ جیہڑے ساڈے پتر، تسیں ایہہ دیکھو، پردیس دے وچ بیٹھے آ، کیوں جی؟ ہاں جی۔ تے اوہ ہر کوئی وی موقع ہووے نا جی، ہر بندے دا دل آ وی میں نا اپنے گھرے گزاراں۔ تسیں میری چٹنی وی لئی جا رہے جی۔ ہاں۔ آہ اک رہ گئی بھئی۔ لے لو ماسٹر جی دا۔ ہاں، لیو، رانا صاحب ہوراں دے۔ بلکہ لو، تہاڈے نال ناانصافی ہوئی۔ نہیں، نہیں، ایہہ پلیٹ ہیگی میرے کول۔ تسیں مینوں کپڑا دے دیو۔ ہاں وی کسے نیانے نوں ہور طلب ہووے۔ پانی ایہی آ اپنے کول کہ ہور ہے کہ وڈے کہہ رہے؟ ہاں جی۔ ہیں؟ لو جی، میرے والی سیخ وی جیہڑی اوہ تیار ہو گئی۔ اچھا۔ تے ساڈے ساریاں ولوں جی، ساڈے جنے وی پردیسی پتر باہر بیٹھے آ جی، اوہناں نوں جی نواں سال مبارک۔ تے دوسرے ویر وی جنے وی ساڈی ویڈیو جیہڑا وی دیکھ رہیا، اوہناں ساریاں نوں جناب جی ساڈے ولوں نواں سال، کیوں جی رانا صاحب؟ ہاں جی۔ مبارک ہووے جی۔ میں اگے کھایا ایہہ ٹکے بنا کے، بہت سوادی، بہت زبردست۔ گل شاید ٹکیاں چ سواد نہیں ہے۔ مل بیٹھن۔ سواد ہیگا ہے جی آہ مل بیٹھن دا، اس میلے دا، تے فیر رانا اسلم خان وقار صاحب دے جی ہتھاں دا۔ کوارے ہیں؟ ہاں، کوارے ہتھ۔ ایہہ سب ٹائٹل آ۔ ایہہ اوہ تھلے لکھیا نہیں ہوندا؟ ہاں جی۔ سب ٹائٹل جیہڑا۔ تے لو جی۔ جدوں کوارے کہندے نا، خان صاحب شرماندے تاں ہے۔ مذاق نہیں۔ ایہہ گل تاں ہے۔ ہاں، ہاں۔ اوہ چاہ وی ہیگی آ سچ۔ اجے ٹرین رکی نہیں ہے، اک سٹاپ رہندا۔ نہیں، نہیں، اوہ اسیں چاہ والا جی شامل کر کے نا، فیر تہانوں جناب جی بائے بائے کراں گے۔ بٹن دب دے۔ نالے لوچ وی تلنا ہے۔ اک دعا دینی بھل گئی۔ بند کر دے۔ بھئی، نواں سال ساریاں واسطے۔ روک دے۔ نہیں، نہیں، بند کر دے۔ میں کہہ رہیا کمپیوٹر والا لگیا۔ اوہ گوڈے چ اکھ ہوندی، اوہدے چ اکھ ماری۔ تے گرم ہون دو، اوہنوں کیا کہندا ہے؟ ایہہ ایتھاں نہیں ایہہ گل بنی۔ جی، ایہنوں تسیں اوتھے رہن دے، ڈگدا نہیں ہے جی، بڑا مضبوط پیا۔ ایہہ نا بالکل اڑیا ہے۔ نہیں، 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 مضبوط پیا۔ انچی انچی اتے ہے جی، سائیڈاں تے، تھلے گولائی ہے۔ ایدھرلے پاسے نا۔ کوئی نہیں، اودھروں وی اینا کی آ، جاندا کدھرے نہیں۔ گولائی ہے نا۔ ٹھیک۔ جے ہویا وی تاں سانبھ لاں گے انج کر کے۔ ٹھیک۔ لو جی، چاہ دا دور جیہڑا شروع ہون لگیا، کولیاں والی چاہ۔ ہاں۔ کیوں جی؟ ہاں جی، ہاں جی۔ تھوڑی جیہی جھل مار لئیے کہ نہ؟ مارو جی، مارو، چل۔ جھل اتے ڈھکن دے کے مارو۔ ڈھکن دا ہونا نہیں۔ ڈھکن نہیں ہونا۔ مینوں تسیں اجازت دیو جی خان صاحب۔ کیوں جی؟ اوہ بزرگاں نوں میں ملنا جی، اوہ ہن آ گئے آ، فیصل آباد گئے ہوئے سی۔ اچھا۔ اوہ کیونکہ میں جلدی جانا ہے، تے فیر اوہ میرا ویٹ کر رہے آ۔ جے ایتھوں ہی میں گھنٹے بعد گیا تاں اوہناں نے سو جانا فیر۔ چلو، اچھا۔ ٹھیک ہے نا جی۔ تے فیر چائے؟ چاہ کوئی نہیں جی۔ کوئی نہیں جی، اسیں پی لاں گے تہاڈی۔ ٹھیک ہے۔ کچھ نہیں، نہیں۔ نہیں، فون وی آ رہے آ جی اوہناں نوں۔ اللہ دے حوالے جی۔ اللہ دے حوالے جی۔ لو جی۔ بہت شکریہ تہاڈا، شکریہ جی۔ زندگی رہی جی، ملاقات ہوؤگی جی۔ کہندے جی، عید دی یار زندہ صحبت باقی۔ انشاءاللہ، یار زندہ صحبت باقی۔ لے۔ نہیں، میں ٹرائی کروں گا استاداں نوں لیاؤن دا۔ ہاں جی، ہاں جی، موسٹ welcome جی۔ لو جی۔ ہوئے گی ملاقات۔ اودھر وی ہتھ ہلا دیو جی۔ ٹھیک ہے۔ اپنے چاہن والیاں نوں۔ لو جی، بڑی مہربانی جی۔ اللہ دے حوالے جی، اللہ تندرستیاں رکھے۔ آہ بیگ پھڑایو جی ایدھر۔ ایدھر وی میں کہیا ہتھ ہلا دیو جی۔ ہلا تا جی ہتھ۔ اچھا جی۔ پاور بینک تہاڈا جی؟ پاور بینک میرا۔ لو جی، اللہ دے حوالے جی۔ رات نوں اس لئی جا رہے آں جی، پہلاں تاں میں ایتھے ای سوندا آں۔ کیونکہ ہن آخری رات آ تے فیر گھر سونا۔ ٹھیک ہے جی، اللہ حافظ جی۔ ٹھیک۔ اللہ دے حوالے جی۔ میں، عرفان، پکڑ، دیکھیں دھیان رکھیں، میں نا اوہ لے کے آنا۔ ایہہ ایہدے واسطے مارا۔ نالوں زیادہ سیانا بنایا استاداں نے۔ ہاں؟ لا دی اوہدے کول۔ مار کے نا۔ چنگا پکھیاں۔ بابا وٹ گیا وچ۔ چلاں گی پکھیاں۔ چنگا کریا گلوکار نال ولاگر بن گیا، نہیں تاں چاہت فتح علی خان بننا سی۔ نا جی، ساڈے والا تاں گروپ جیویں دا، اوہ تاں کہندا اوتھوں مل ڈبل ریٹ تے شے لیاواں گے، اپنے کول نہیں پکائی جاندی۔ ہاں۔ نہیں، اسیں بہت پکایا جی۔ چنگا رہ گیا میرے تے حساب چ۔ ہیلو، سونے ورگا رہ گیا۔ تے چینی، چینی پھڑا۔ ایہنوں پتی لین بھیجیا جی ماسٹر جی۔ آہ بھانڈے تاں اوہناں کول 50 لینے سی، نکل گئے۔ نہیں، جائز نہیں۔ بھانڈے تاں 5 لاں۔ بھانڈے ہن سویرے دھوئی تے سویرے ہی جانے۔ بلکہ تسیں نا سوں ہی ایتھے۔ سونا ہی ایتھے ہی ہے میں۔ اودھر والا رسک ہی نہ لو۔ اوہ کمرا وی میرا ہی آ۔ آہو، نہیں جی، تاں اس کمرے چ نہ پیو جی۔ ہاں، ایہہ کچا کوٹھا، کچا کوٹھا کر دے۔ کمرہ جیہڑا نا۔ ہاں، وی کچے رہو جی، گاڈر اتے بہت بھاری۔ چار گاڈر ہور پئے۔ آہ گاڈر تاں آ وی جاوے بندہ سہہ جاندا۔ چینی اگے گھٹ آ، تسیں جنی باہر ڈولھ تی۔ گھٹ مٹھے والی بنانی۔ کی؟ اج گھٹ مٹھے والی۔ اوہی اوہ قبضے والے بندے تے۔ تھوڑا جیہا گڑ پا لینے آں، گڑ۔ ہاں، گڑ۔ گڑ پیا تھوڑا۔ کس جگہ؟ اوتھے سامنے ہی۔ ایہدی لائٹ تاں بند کر دو رانا صاحب۔ اچھا۔ گورنمنٹ نے باضابطہ، نہیں سمجھے؟ لو جی، چاہ پک کے تیار ہو گئی آ تے ویلا ہو گیا رات دا، کی ہو گیا جی تسیں؟ 10 وج گئے۔ لو جی، 10، اینا ٹائم تاں کوئی نہیں ہویا۔ سردیاں دے 10 تاں انج نہیں۔ ہیں؟ 5 وجے تاں مغرب ہو جاندی۔ 5 گھنٹے۔ ایتھے جیہڑے 11، 12 وجے گھر جان والے، اوہناں نوں تاں ہلے آہو، اوہناں نوں تاں 2 گھنٹے ہلے نا اوہناں دا تاں پلیٹ فارم تے ٹہلنا پینا۔ گزارنے اوکھے ہو جانے اوہناں نوں تاں وی ایہہ گزارنے کتھے ہیگے آ۔ لو جی، چاہ کڑھ کڑھ کے نا، میں کہندا وی جیمنی نے وی کہہ تا وی چاہ جیہڑی آ نا پک گئی۔ ہاں، اوہ وی من گئی، استاد نہیں منے۔ استاد ہلے تک کوئی نہیں منے۔ اک اوتھے کپ لیا۔ اک کپ ہور لیاؤ جی، بندیاں دے حساب نال پورا کر لو۔ پیالی منگا لو، نہیں تے دوسری۔ ہیں؟ پیالی شروع۔ ہیگی کپ صاف۔ ولاگ تاں ساڈا اج ہیگا آ کوئی ٹٹواں بھجواں جیہا ای۔ ہاں۔ قبول کریو کہ جی رانا صاحب؟ ایہدے تے سینڈ کریں۔ اسیں بندے نوں دسنا دبئی گئے ہوئے سی۔ مزہ لے کے۔ پارک جتی وچ لیاندی۔ او بھائی۔ وادھو ہی کم آ بھائی ایتھے تاں۔ ہاں، نہیں آ تاں ایہنے دیکھ کے کی کرنا۔ ایہہ تصویر سانوں نہیں دے سکدا۔ اچھا، اچھا، بیک گراؤنڈ چینج کردا۔ کیوں جی رانا صاحب، میں گل کر رہیا سی۔ ہاں جی۔ وی ولاگ تاں ہیگا ساڈا ٹٹیا بھجیا۔ ہاں۔ ہیں؟ تے قبول کر لیو تسیں۔ آہو، بالکل جی۔ ایہہ پلستر پلستر کرواؤ۔ پلستر جی لیاؤ۔ پلستر پلستر کرواؤ اپنے ولاگ۔ نہیں، اوہ تاں اپنے دیکھن والے نہیں کرنا۔ ہاں۔ اوہ نہیں جی، اوہ اپنے بہت چاہت والے آ۔ ہاں۔ اوہناں نوں پتا وا مسائل جیہڑے ہے سی۔ ہاں۔ تے لو جی، میرے دوست ہیگے آ ڈاکٹر خالد شاہ صاحب، اوہ کہندے جدوں تسیں کوکنگ والا ولاگ بناندے نا، تسیں جنے موجود ہوندے آ، تسیں ہوندے آ، لیکن مینوں وی انج ہی سمجھیا کرو وی میں وی موجود ہوندا۔ کیا بات ہے جی۔ دیکھو، ایہہ تہاڈے کول امریکہ توں ظفر the phone آیا سی؟ ظفر اقبال صاحب آئے سی۔ ہاں۔ بالکل جی، اوہ اپنے ایتھے اک سمندری دے نیڑے کانیاں بنگلے دے نیڑے۔ کانیاں بنگلے دے رہنے والے آ۔ اوہناں نال پہلے میری بڑی لمبی چوڑی گفتگو نا، میرے کول وی اصل چ اوہناں the number جیہڑا وا نا، میرے کول ہے سی، اوہناں کول میرا نمبر جیہڑا نا کتے گم ہو گیا سی۔ اوہ کہندے سی موبائل بدلیا میں۔ ہاں۔ تے تسیں دیکھ لو وی جیہڑے ساڈے ویر اینی محبت کرن والے، کتھوں ساڈا نمبر لبھ کے تے کدھروں فیر جناب جی دے میں کہیا، مینوں بڑا سرپرائز ہویا۔ مزیدار چاہ بنی ہے جی، کیا بات ہے جی۔ چاہ دی گھٹ بھری۔ بڑے دناں بعد میں کہیا نا۔ اج تاں تہاڈا جیہڑا زون، جیہڑا نا جی کنٹراسٹ۔ آہا ہا ہا ہا۔ بڑی کیا بات۔ بائی کولیاں دی چاہ، کولیاں دی۔ تسیں ایہہ گل فرق دیکھیا؟ ہاں۔ گیس تے ایداں دی چاہ بن سکدی؟ نہیں بندی۔ نہ جی۔ ہیں؟ نہ جی۔ بہرحال آہ بڑا ٹیسٹ۔ دیسی بالن دی چاہ جیہڑی ہے نا، گیس توں چنگی، تے جیہڑی کولیاں دی چاہ بالن توں۔ بالن توں چنگی۔ لو جی، اس دے نال ہی جی چاہ وی بڑی سوادی، تکے بڑے سوادی، بڑا مزہ آیا جناب۔ تے ہن اسیں اپنے جیہڑا ولاگ آ، ایہدا اختتام کردے آں جی۔ ہن مینوں رانا خالد مقبول نوں، جناب رانا اسلم خان وقار صاحب نوں تے ہور ساڈے نال جنے ویر وی جڑے، عبدالوحید، سیف اللہ، ماسٹر صاحب، مزمل صاحب تے مہر عرفان صاحب تے کی نام ویر تہاڈا؟ کلیم اللہ۔ کلیم اللہ صاحب۔ تے کیمرہ پھڑیا ہویا جناب رانا طیب صاحب نے، ساڈے بھانجے آ۔ تے سانوں ساریاں نوں جی ہن دیو اجازت۔ آخر دے اتے اوہی نعرہ، پنجاب تے پنجابی زندہ باد جی، پاکستان زندہ باد۔ زندہ باد۔ لو you ہو گیا سارے ویراں دے نال۔ رب راکھا۔ میری طرفوں جی ایہہ دعا وا سارے بندیاں نوں کہ اوہناں دا اگلا سال جیہڑا وا نا، بہت خوشیاں نال بھریا ہویا۔ ہاں جی، تسیں وی سارے دعا کرو۔ ساری خوشیاں ایہناں نوں اللہ تعالیٰ ساریاں نوں۔ چلو جی۔